کفن کا انتظام کیتا جائے نوجوانوں ادھر قبر تیار کی جاتی ہے ادھر قبر تیار کیتا جاتا ہے جڑے میں جو غسل دا ویلا آندا ہے کوئی تیری انگوٹھی پیا اتاردا ہے کوئی تیری کلی پیا اتاردا ہے کوئی تیری انگوٹھی پیا اتاردا ہے کوئی تیری کلی پیا اتاردا ہے تینو پھٹے تے لٹا کے تینو غسل دین لگیا تیرا لباس بھی اتاریا جاتا ہے جڑے میں غسل دے کے کفن بنایا جاتا ہے جڑے اپنے رشتہ دار ہوندے نے محبت کرنے والے ہوندے نے کہندے نے جلدی کرو جنازہ پڑھا وسا بڑی دور جائے جلدی کرو جنازہ پڑھاؤ اساں بڑی دور جائے نوجوانوں جنازے نو قبرستان دے اندر لا کے آ جاندے نے جنازہ پڑھیا جاتا ہے جڑے زیادہ محبت کرنے والے ہوندے نے زیادہ مٹی پا کے چلے جاندے نے جڑے زیادہ پیار کرنے والے ہوندے نے مٹی بھی موتی پا جاندے نے تے جانے والی دعاواں کردے نے کہندے نے بڑا چنگا یار سی بڑا چنگا اولاد سی بڑا چنگا پتر سی بڑا چنگا باپ سی پر آخری میں مٹی پا کے دعاواں کردے نے نالے کہندے لے بیٹا اسی چلے گا پر تیرے عمل جان تے تیرا رب جانے اور تیرے عمل جان تے تیرا رب جانے تے میاں صاحب رحمۃ اللہ تعالی علیہ فرماتے ہیں ہو پکی مٹی ہو لبی پکی ہو مٹی پا کے تے کر دے او چہرہ ہو پر درود کرانو آدے ہو مڑ نہیں پاندے پھیرا فرما پر درود کرانو آدے پھر مڑ نہیں پاندے پھیرا آج بھی جا کے قبرستانوں کے اندر دیکھ لو کیویں کیویں محمد اللہ دے لیٹے اوہ جڑی اپنی زندگیاں دے فخر تے ناز کردے سن اپنے لباس دے اندر فٹ بھی نہیں سی آن دے آج قبراں دے اندر کیویں لیٹے نے سوچ بھی کوئی نہیں سکدا حضرات گرامی اور کل حضرت بابا فرید الدین گنجی شکر رحمۃ اللہ تعالی علیہ آپ دے سکھا دا بابا گرو نانک ایک ریگستان تو جا رہے سن راستے کے اندر ایک انسان دی کھوپڑی جس کھوپڑی کی آنکھاں دے اندر پہلا پرندے چنجاں پہ مار دے حضرت بابا فرید الدین گنجی شکر رحمۃ اللہ تعالی علیہ اس کھوپڑی کے قریب بیٹھ کے رون لگ پئے بابا گرو نانک کہنے لگا نجبالا اس کھوپڑی کے کول بیٹھ کے کیوں روندے ہو آپ نے فرمایا تانوں پتہ ہے کھوپڑی کدی ہے بابا گرو نانک کہنے لگا مجھے تو نہیں پتہ ہے کدی کھوپڑی ہے آپ نے فرمایا ایک بادشاہ سی اے او دی بیٹی دی کھوپڑی ہے او دی صاحبزادی دی کھوپڑی ہے بادشاہ دی شہزادی دی کھوپڑی ہے آپ فرماتے سن ایک دن اس شہزادی دی آنکھوں میں جس کی نوکرانی سرما ڈالتی سی نا تے آنکھ جڑ گئی تے انہیں اپنے باپ کو کہہ کے نا وہ نوکرانی مروا دیتی اج میں ہونا ایک دور کو ہونا سی کہ آنکھ چپی تے باپ کو کہہ کے مروا دیتا اج اکھیاں دے اندر پرندے چنجاں پہ مارتے نے تے مولن والا ہی کوئی نہیں اج اکھاں دے اندر پرندے چنجاں پہ مارتے نے تے مولن والا ہی کوئی نہیں